کہ پاک صدیق کنا پیارا ہن جڑا میں جملہ پڑھن لگا نا انشاءاللہ تسی بولو گے جڑا نا بھی چاہے گا وہ بھی انشاءاللہ سبحان اللہ کہے گا کہ پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے کہ پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری مکھ یار تکیں دین بجاوے جو بچ گئی زندگی دل آدائیں او دی نعت سنیں دین بجاوے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میرے اسلام دا جواب تے دے دیو یار میرے نہیں غصے ہو گئے حضرت مولانا زکریا کسروری صاحب انشاءاللہ تھوڑی دیر تک تشریف لے آن گے تو ادوں تک مینوں برداشت کرو کر لو گے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا اللہم صل علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم عليك أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا صدق اللہ العظیم اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد انگنت بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں محسن بزرگوں اور دوستوں قابل صد احترام معززات ماؤں اور بہنوں انسان دنیا دے اندر زندگی گزار دیا ہویا کوئی بھی اچھا اور نیک عمل کردا ہے تے او دی خواہش تمنا تے آرزو ہوندی ہے کہ اللہ میرے تے راضی ہو جائے اور اگر انسان اللہ کو ڈر کے اپنی زندگی گزارے بلکہ ایک چھوٹی جنی گل اگر انسان دل اندر سوچ لینا
کہ میں اس دنیا تے مختصر زندگی گزار کے پھر اگلی ہمیشہ والی زندگی ور روانہ ہونا ہے تے میرا حساب و کتاب بھی ہونا ہے. تے جدوں میرا حساب و کتاب ہونا ہے نا، اس جگہ تے میں کلا نہیں ہونا، بلکہ ساری دنیا حضرت آدم تو لے کے نبی پاک تک سارے نبی، ولی، صحابہ، نیک لوگ، میرے رشتہ دار، عزیز و اقارب سارے جمع ہونے نے. تے جدوں اتھے میری زندگی دا ایک ایک منٹ میرے سامنے آنا ہے تے کتے مینوں شرمندگی نہ ہوئے، مینوں نبی پاک دے سامنے حساب دیندیاں شرمندگی نہ ہوئے. حضرت قاری بنیامین عابد صاحب ایک واقعہ سناندے نے، کہندے نے میرے استادہ نے مینوں یہ سنایا ہے کہ جس طرح ساڈے اتھے بادشاہی مسجد ہے نا، لوگ انہوں دیکھن جاندے نے، تاریخی مسجد ہے. اسی طرح ایک ہندوستان دلی دے اندر بھی ایک جامع مسجد ہے جڑی بڑی خوبصورت ہے، بڑی کمال مہارت نال کسی انجینئر اور مستری نے بنائی ہے، لوگ انہوں بھی دیکھن جاندے نے. تے ایک انگریز اس مسجد نو ویکھن واسطے گیا ہے تے مسجد دا وزٹ کر کے جدو باہر دروازے چوں نکل لگا نا تے ایک مسلمان انہوں ملیا، کہن لگا بھاجی آ تہاڈا والٹ تہاڈا پرس ہے میرے کول، اے لے لو. وہ کہن لگا پرس میرا ہے تے تیرے کول کیویں آیا؟ کہن لگا جدو تسی مسجد داخل ہون لگے سی تے میں تہاڈی جیب کٹ لئی سی، جیب کٹ کے نا تے میں سائڈ تے ہو کے تہاڈا پرس کھولیا تے وچوں تہاڈا آئی ڈی کارڈ نکلیا تے تہاڈے آئی ڈی کارڈ تے جڑی تہاڈی لکھیا ہے کہ تسی کرسچین ہو، عیسائی ہو. تے ایک گل میرے ذہن چ ایک آئی ہے جڑی اج تک میرے ذہن چ نہیں آئی. بڑے گناہ کیتے، جیباں کٹیاں، میرے ذہن چ ایک گل آئی کہ اے عیسائی بندہ جہاں میں پرس چوری کیتا ہے، کل قیامت دے دن جدو اللہ دی عدالت لگنی ہے، سارے نبی ہوتے ہونے نے، جناب عیسیٰ علیہ السلام بھی ہون گے تے ساڈے سونے پیغمبر بھی ہون گے. تے جے اس بندے نے اپنے نبی نو شکایت لائی تے جناب عیسیٰ نے میرے محبوب نو آکھیا سونیا تواڈے امتی نے میرے امتی دی جیب کٹ لئی سی تے میں نبی پاک دے سامنے کنا شرمندہ ہوواں گا، حضور بھی شرمندہ ہون گے تے میں اس گل نے نا مینوں بدل دیتا تے میں تہاڈا پرس واپس کر رہا. انگریز اس گل تو اتنا متاثر ہویا فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا. انی گل اگر اسی سوچ لئیے نا کہ کل اسی اللہ دی عدالت کھڑے ہونا ہے تے حساب و کتاب دینا تے بندہ کدی گناہ نہ کرے. ماشاءاللہ ساڈی اج اس مسجد دے اندر قاری حسن صاحب نے قرآن پاک جیسی عظیم کتاب نو تلاوت کیتا ہے، انہوں نے سنایا ہے، تسی سنیا ہے. دعا فرماؤ اللہ انہوں دا سنانا تہاڈا سننا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے. تے جنہ ساتھیاں نے اہتمام کیتے نا رمضان اندر تراویاں پڑھن واسطے آئے، قیام کیتا، خصوصاً میریاں ماواں بہناں کافی تعداد اندر روزانہ دی بنیاد تے آندیاں رہیاں، آج بھی تشریف لے آئیاں. اللہ میریاں ماواں بہناں دیاں تمام خواہشات، نیک تمناواں، آرزواں پوریاں فرمائے. تے میں زکریا کسروری صاحب دے آن تک نا قرآن دے حوالے نال ہی چند گلاں کر لیندے ہیں. قرآن اللہ دی بہت عظیم کتاب ہے اور رمضان دا تے قرآن دا آپس اندر تعلق بھی بڑا ہے. قرآن اتنی عظیم کتاب ہے، اس بات تو اندازہ لگائیے کہ ہجے زمین و آسمان اللہ نے نہیں بنایا، اس زمین دے اتے پہاڑاں دیاں میکھاں نہیں گڈیاں، اس زمین دے اتے سمندر، پانی، دریا نہیں بہائے، تے اللہ نے 1000 سال پہلے دنیا دا نظام بنان تو اللہ نے آسمان دے سارے نورانی ملائکہ نو کٹھیاں کیتا تے کٹھیاں کر کے اللہ نے انہوں نے سورہ یاسین پڑھ کے سنائی. اللہ اکبر. اجے زمین و آسمان نہیں بنیا تے سورہ یاسین دے متعلق حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جس طرح اللہ نے ہر چیز دا دل بنایا ہے، اے چھوٹی جنی مکھی ہے نا، اے دا بھی رب نے دل بنایا ہے، مکڑی دا بھی دل اللہ نے بنایا ہے، ہر شے دا دل اللہ نے بنایا ہے. بلکہ کدی کدی دیوار تے چھوٹا جنہ سی نشان جہا دیکھتے، جراثیم جہا چھوٹا جہا جان، او دا بھی اللہ نے دل بنایا ہے. فرمایا جس طرح ہر جاندار چیز دا اللہ نے دل بنایا نا تے اللہ نے قرآن پاک دا دل سورہ یاسین بنا دیتا ہے. اتنی عظیم کتاب ہے اور ایک کتاب جیڑی دنیا واسطے رشد و ہدایت دا سبب بنی ہے. قرآن پاک کلی کتاب ہی نہیں بلکہ ایک کتاب رحمت بھی ہے.
قرآن کلی کتاب ہی نہیں بلکہ کتاب ہدایت بھی ہے، قرآن پاک کلی کتاب ہی نہیں بلکہ کتاب شفا بھی ہے، قرآن پاک کلی کتاب ہی نہیں بلکہ کتاب برکت بھی ہے، قرآن پاک کلی کتاب ہی نہیں بلکہ ایک کتاب انقلاب بھی ہے۔ اور قرآن پاک ایسی عظیم کتاب ہے کہ جدو قرآن پاک اس دنیا تے نہیں سی آیا، اس دنیا دے اندر کفر و شرک سی، قرآن جیسی عظیم کتاب آئی، کفر اسلام اندر بدل گیا، قرآن نہیں سی آیا، اس دنیا دے اندر جھوٹ سی، قرآن آیا، اس دنیا دے اندر سچ پیدا ہویا، قرآن نہیں سی، اس دنیا دے اندر بے حیائی سی، قرآن آیا، اس دنیا نو اللہ نے حیادار بنا دیتا، قرآن نہیں سی، اس دنیا دے اندر فتنہ و فساد برپا سی، قرآن آیا، اللہ نے اے دے اندر اخوت اور بھائی چارہ پیدا کر دیتا۔ بلکہ میں ایک قدم اور آگے جانا چاہنا، قرآن نہیں سی، ابو بکر ادوں بھی سی، لیکن ابو بکر ابن ابی قحافہ سی، قرآن آیا، ابو بکر نے سینے نہ لایا، ابو بکر صدیق بن گئے، قرآن نہیں سی، عمر ادوں بھی سی، لیکن عمر ابن خطاب سی، قرآن آیا، عمر نے سینے نہ لایا، عمر فاروق بن گئے، قرآن نہیں سی، عثمان ادوں بھی سی، لیکن عثمان ادوں ابن عفان سی، قرآن آیا، عثمان نے سینے نہ لایا، حیات دار بن گئے، ذی-النورین بن گئے، قرآن نہیں سی، علی ادوں بھی سی، لیکن علی ابن ابی طالب سی، قرآن آیا، علی نے سینے نہ لایا، حیدر کرار بن گئے، شیر خدا بن گئے، قرآن نہیں سی، معاویہ ادوں بھی سی، لیکن معاویہ ابن ابی سفیان سی، قرآن آیا، معاویہ نے سینے نہ لایا، کاتب وحی بن گئے، قرآن نہیں سی، بلال ادوں بھی سی، حبشے دا رہن والا سی، غلام سی، رنگ دا کالا سی، ہونٹ موٹے سی، قرآن آیا، بلال نے سینے نہ لایا، پھر بلال چلدا زمین تے سی تے پیران دی آواز رب دے جنت اندر سنائی دی۔ اتنی عظیم کتاب ہے۔ آؤ ذرا اے دے حوالے نال چند باتاں تواڈے گوش گزار کراں۔ میرا خیال ہے میں گفتگو شروع کی تھی تے تسی کہنا مولوی صاحب ہن باقی رہ نہیں دیو، تسی کری جاؤ ہے نہیں، آپا انشاءاللہ علماء آندے جان گے تے آپا انشاءاللہ اے جاری رکھاں گے سلسلہ، اور انشاءاللہ الرحمن 1 بجے اسی نماز تسبیح پڑھنی ہے، ادھر تک کہ سلسلہ جاری و ساری رہے گا۔ اللہ تہاڈا بیٹھنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ تھوڑے بیٹھے ہو انشاءاللہ تھوڑے آپا انجی انشاءاللہ اللہ سانو جنت اندر کٹھیاں فرمائے، کہہ دیو آمین۔ قرآن پاک سماعت فرمانا، اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد، انج نہیں نبی پاک دا نام آوے درود پاک۔ اے جمعہ دا خطبہ نہیں کہ میں تو انہوں کچھ نہیں کہنا، آج تو انہوں بلاونا ہے انشاءاللہ۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد نبی پاک دا نام آوے درود پڑھنا ہے، ضرور پڑھنا ہے، سج سج کے پڑھنا ہے، گج گج کے پڑھنا ہے، کیونکہ نبی پاک نے فرمایا ہے جیڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھدا ہے او دے نالوں وڈا بخیل کوئی نہیں، کنجوس کوئی نہیں۔ میری زبان تے بار بار نبی پاک دا نام آئے گا ہے، تسی اپنے سجے کھبڑے ویکھنا ہے، جیڑا درود نہ پڑھے سمجھنا ہے دے نالوں وڈا بخیل تے کنجوس کوئی نہیں۔ جناب محمد ہجے بھی مزہ نہیں آیا، ادھے بولے ہو ادھے ہجے بھی ٹلے بیٹھے ہو، یار درود پاک پڑھو۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ ہے میرا نام سن کے درود پڑھ دے، اللہ او دیتے 10 رحمتاں دا نزول فرماندا ہے، 10 گناہ معاف کر دے، 10 درجے بلند کر دے۔ جناب محمد ماشاءاللہ انجی ان جاگ دے رہنا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پھر تو انہوں جگا دیئے، جو بچ گئی زندگی دل آدائے او دینات سنے دے انب جاوے۔ جڑا جڑا نبھانا چاہتا ہے نال بولے، جو بچ گئی زندگی دل آدائے او دینات سنے دے انب جاوے۔ شالا حسن حسین دے نانے دی
گل بات کریں دیا نب جاوے اوے کیا تک سونا آیا تے مک گئے ہنیرے نے ہوئے توحید سنت دے سویرے نے او دی ذات تے پڑھ دروداں دی برسات کریں دیا نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے کیا تک کے حلیمہ سونے نو اس سونے تے من مونے نو ایکو سکے میری جان عربی مکھ تیرا تکیں دیا نب جاوے کیا پاک سیدھی کنا پیارا ہن جڑا میں جملہ پڑھن لگا نا انشاءاللہ تسی بولو گے جڑا نا بھی چاہے گا وہ بھی انشاءاللہ سبحان اللہ کہے گا کیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے کیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری مکھ یار تکیں دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدائیں او دنات سنیں دیا نب جاوے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے اللہ نے نبی پاک تے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدی اللہ پاک فرماتے نے اسی جڑی کتاب اپنے بندے تے نازل کیتی ہے اے فرق کرنے والی کتاب ہے تے فرق میں کر دیے اب ویکھو نا تسی سارے اتھے بیٹھے ہو اسی کرسی تے بیٹھے ہاں اللہ نے عزت دیتی قرآن دی وجہ نال دین دی وجہ نال اے سب نالوں بڑا فرق ہے عام لوگاں دا تے قرآن والیاں دا ہے عام لوگاں دا تے دین والیاں دا ہے اللہ قرآن والیاں نو دنیا تے بھی عزت دیندہ ہے تے آخرت دے اندر بھی عزت دے گا ہے اے قرآن فرق کرنے والی کتاب ہے تے کنج فرق کر دیئے قرآن پاک چاند مثالاں توڑے گوش گزار کرائے اللہ دا قرآن اعلان کر دے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ فرماتے نے کچھ لوگ ایسے جدو انہاں دے کر بیٹیاں پیدا ہوندیاں نے انہاں دے چہرے سیاہ ہو جاندے نے انہاں دے چہرے بدل جاندے نے کہ اللہ اکبر قرآن پاک دے نازل ہون تو پہلا ہے نبی پاک دی آمد تو پہلا ہے لوگ بچیاں نو زندہ دفن کرن والے لوگ عورتاں دیاں منڈیاں لگان دے انہاں عورتاں نو جتی دے پیر دے برابر سمجھیا جاندہ ہے عورت دی عزت معاشرے اندر کوئی نہیں قرآن پاک آیا اللہ نے عورت نو عزت دیتی ہے اللہ دا قرآن اعلان کر دے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظ
والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ قرآن آیا عورت نو عزت مل گئی، قرآن آیا عورت نو شان مل گئی، قرآن آیا بیٹی نو مقام مل گیا۔ میرے پیغمبر دی آمد تو پہلے کی حالات نے، مثال سنی حدیث پاک چوئے حضرت سیدنا سعد بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر دے صحابی نے نوے نوے مسلمان ہوئے، میرے پیغمبر کو تشریف لے آئے، آکے عرضہ کر دینے سونے میں توڑا کلمہ پڑھ کے مسلمان ہوئے آئے۔ اللہ دے نبی جی تساں فرمائے جیڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جائے اللہ دے پچھلے سارے گناہ معاف کر دن دے۔ سونے گناہ تے معاف ہو گئے، پر اللہ دے نبی جی منو اے تے دسونا ہے جیڑیاں سی نیکیاں کیتیاں زمانہ جاہلیت اندر انہاں دا بھی سانو کوئی اجر ملے گا کہ نہیں ملے گا؟ میرے آقا علیہ السلام فرمان دینے اور ساسا دستے صحیح نہ کیڑیاں نیکیاں کیتیاں نے جنہاں دا اجر رب کو لینا چاہنا ہے۔ حضرت ساسا بن ناجیہ فرمان دینے سونیا ایک دن نہ میرے دو اونٹ کھول کے گم ہو گئے، اللہ دے نبی جی میں اونٹ لبن واسطے تر پہ آئے، لب دیاں مینو ایک قبیلے اندر ایک ڈیرے تے میرے اونٹ بننے لب گئے۔ اللہ دے نبی جی میں ڈیرے دے مالک نو جا کے آکھے آئے بابا جی اونٹ میرے نے، میرے اونٹ مینو واپس کر دے ہوئے۔ عرب دے اندر زمانہ جاہلیت جنو اسی کہنے آئے او دے اندر لوگ امانتاں بھی واپس کرن والے، کسے دا کوئی سامان مل جائے تے واپس کرن والے، اسی نبی دے امتیاں، اسی نبی دا کلمہ پڑھنے والے، اسی محبت رسول دا دعویٰ کرن والے، لیکن ایمان نال دسونا اج تے کسے نو ہتھی پیسے پڑھاؤ تے واپس کوئی نہیں کردا، کہندا جا چودھریو تھانا لے سکدا تے لے لے، لیکن زمانہ جاہلیت جنو اسی کہنے زمانہ جاہلیت او دے اندر حالات ویکھو۔ اے بابا کہن لگا پتر تیرے اونٹ نے لے جا کھول کے آئے تے میں بن لے تے بہ جا کوئی چاہ پانی پی کر کے جائی۔ عرب دے اندر ادوں بھی رواج مہمان نوازی دا، اج بھی رواج مہمان نوازی دا۔ فرمایا سونیا میں بہ گیا، اس بابے نے مینوں کھجوراں تے پانی پیش کیتا ہے، اللہ دے نبی جی میں کھجوراں کھادیاں پانی پیتا ہے۔ اتنی دیر اندر دے کول ایک بچہ آیا چھوٹا جنہ ہے، اس بابے دے کر بچے بچی دی پیدائش دا وقت ہے۔ سونیا اس بابے نے بچے نو آکھیا پتر جا گھر پوچھ کے آ بیٹا پیدا ہویا کہ بیٹی پیدا ہوئی ہے؟ بچہ چلا گیا ہے۔ اللہ دے نبی جی میں دے کولوں سوال کیتا ہے بابا اگر بیٹا پیدا ہویا تے کی کریں گا، اگر بیٹی پیدا ہوئی تے کی کریں گا؟ ایک کہن لگا اگر بیٹا پیدا ہویا او دیاں اچھیاں پرورشاں کیتیاں جان گیاں، او دی پال پوس دا خیال رکھیا جائے گا، او دی تعلیم و تربیت دا خیال رکھیا جائے گا، بڑا ہوئے گا ساڑھے قبیلے دا نام روشن کر چھڑے گا۔ لیکن اگر بچی پیدا ہوئی فوراً زندہ زمین دے اندر دفن کر دیتی جائے گی۔ فیصلہ بادیا ہے زمانہ جاہلیت دیاں گلاں نے، لیکن جائیے چکر لگائیے آج میرے تیرے معاشرے اندر ایسے لوگ بد نصیب موجود نے جنہاں دے کر بیٹی پیدا ہوئے تے چہرے سیاہ ہو جاندے نے۔ جائیے راوی دے علاقے اندر آج بھی کسے دے کر بیٹی پیدا ہوئے لوگ ٹرالیاں پر کے افسوس کرن جاندے نے، حالانکہ پتہ نہیں ہے بھی تے رب دیاں رحمتاں ہوندیاں نے۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر۔ اللہ فرماتے نے میں جنوں چاہواں بیٹے دے چھڑا ہے، جنوں چاہواں بیٹیاں دے چھڑا ہے، جنوں چاہواں رلوامی پا چھڑا ہے، جنوں چاہواں کچھ بھی نہ دیواں منوں پچھن والا کوئی نہیں۔ بیٹیاں پیدا کرنا عورت دے واس اندر تے نہیں، بیٹے
پیدا کرنا عورت دے وس اندر تے نہیں نہ ادھر ویکھنا ہے حضرت ساسا فرماندے نے سونے آئے میں بیٹھا ہوں تے اتنی دیر اندر گھروں بچہ واپس آیا ہے آ کے کہن لگا گھر بیٹی پیدا ہوئی ہے اللہ دے نبی جی میرے رونگٹے کھڑے ہو گئے میں بابے نو سوال کیتا ہے بابا واقعتاً تو بچی نو زندہ دفن کر دیں گا کہن لگا ہاں اسی بچیاں نو زندہ نہیں رکھ دے اللہ دے نبی جی میں انہوں آکھیا بابا بچی زندہ بھی تے دفن کرنی ہے انج کرنا دو میرے اونٹ تو رکھ لے تے بچی منو دے دے تے بابا کہن لگا پھر دو اونٹ نہیں جے دے اتے بہ کے آیا ماں اے اونٹ بھی منو دے جا تین اونٹ دے جاتے بچی لے جائے سونیا میں تین اونٹ دیتے بچی لے کے آگے آئے پھر میری عادت بن گئی میں قبیلے اندر نکل جاندہ ہے جتھے بچی پیدا ہوندی خرید کے لے آندہ ہے سونیا اس ویلے میرے گھر دے اندر 300 بچی پرورش پا رہی ہے 300 بچی سونیا منو ایدہ کوئی اجر ملے گا میرے آقا فرماندے نے یار اس تو بڑا اللہ دا تیرے تے کی نام ہو سکتا ہے کہ اللہ نے تینو اسلام دی دولت نال مالا مال کر دیتا ہے اے میرے پیغمبر دے صحابی قرآن آن تو پہلے انج دے حالات نے تے قرآن پاک آ گیا قرآن پاک نازل ہو گیا عورت دی عزت بن گئی تے کنج بنی ہے در توجہ میرے وار رکھنا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ مولانا زکریا قصوری صاحب آ گئے تے بس آپا ایک ہی گل کر کے مکمل کر لی حالات پہلے اے نے تے ہن کی نے میرے آقا علیہ السلام عمرے دی نیت کر کے مکہ مکرمہ روانہ ہوئے رستے اندر روک لیا گیا تے میرے آقا علیہ السلام معاہدہ طے پا گیا اگلے سال عمرہ کرنا ہے تے 3 دن مکے اندر قیام کرنا ہے اگلا سال آ گیا میرے پیغمبر عمرے واسطے روانہ ہوئے 3 دن مکے اندر قیام کیتا ہے تے انج واپسی دا سفر ہون لگانا ہے تے صحابہ سواریاں تے سوار ہون لگے تے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے نے تے ایک چھوٹی جنی بچی ہے دوڑ دیا کر کے تے حضرت علی دی لات نال چمڑ جاندی ہے نالے روندی ہے تے نالے آندی ہے چچا علی میں تواڈے نال ہی جانا ہے اے بیٹی کون ہے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی ہے حضرت علی نے پکڑیا حضرت فاطمہ دے حوالے کر دیتا ہے فاطمہ لینا ہن اچ بچی دیاں پرورشاں اسی کرنیاں نے ادھر حضرت جعفر نو پتہ لگا ہے حضرت جعفر بھی آ گئے سونیا ہاں پہ بچی میری بھتیجی ہے حمزہ میرا پائی ہے اے دیاں پرورشاں میں کرنی ہے ادھروں حضرت اسامہ بن زید آ گئے سونیا اے بچی منوں دے دی جائے میری بھی بھتیجی لگ دی ہے الغرض جڑے بچیاں نو زندہ دفن کر دے سی اج بچیاں دی پرورش واسطے آپس دے اندر لڑائی جھگڑا کر رہے نے ایک قرآن نے آ کے فرق پایا ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا ایک قرآن فرق کرنے والی کتاب ہے انہیں آ کے فرق کیتا ہے میرے آقا علیہ السلام نے اس بچی نو حضرت جعفر دے حوالے کیتا فرمایا جعفر دا زیادہ کہ اے بچی اے دی پتیجی بھی لگ دی ہے تے اے دے کار اے دی خالہ بھی ہے بچی دی خالہ بھی حضرت جعفر دے کارے اے دا زیادہ حق ہے پھر حضرت جعفر نے دی پرورش کی تھی حضرات آئیے اس قرآن نو سینن انشاءاللہ اے وقفے نہ علماء لیٹ ہوندے رہن گے تے میں اپنا موضوع انشاءاللہ بیان کرتا رہاں گا اللہ کو دعا ہے اللہ حضرت نو صحت تندرستی ایمان والی لمبی زندگی عطا فرمائے ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم يا الله يا رحمن يا رحيم يا كريم اشفي مرضنا ومرض المسلمين يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين أذهب الباس رب الناس واشفي أنت شافي لا شفاء إلا شفاء الله يغادر السقما
اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب جهنم وأعوذ بك من فتنة المسيح الدجال ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين یا اللہ اسی سارے تیرے در لے آئے بیٹھے ہیں اللہ سی تیری بارگاہ دے اندر آئے بیٹھے ہیں اللہ ساڈا سب دا کھانا قبول فرما یا اللہ ساڈا سب دا ہاتھ رونا قبول فرما اللہ اپنے دربار اندر ساڈی حاضری قبول فرما یا اللہ اپنے دربار اندر ساڈی حاضری قبول فرما یا اللہ ساڈا آنا قبول فرما یا اللہ سانو بار بار حرمین دیاں زیارتاں نصیب فرما یا اللہ جس طرح اس گھر اندر آنا نصیب کیتا ہی اللہ بار بار مکے مدینے دیاں حاضریاں نصیب فرما یا اللہ دل بڑا کردائی تیرے کاتیاں زیارتاں ہو اللہ سونے حکمت کوئی نہیں توفیق کوئی نہیں پر مولا سانو ایک میرے پیر بھائی کی خواہش ہے تمنا ہے آرزو ہے اللہ تیرے پیر خدا دیاں زیارتاں کریے اللہ تیرے پیغمبر دے تیرے اقدس تے جا کے درود پاک دیاں بارشاں برسائیے اللہ بار بار اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما یا اللہ کتنے مسلمان بہن بھائی بیمار نے اللہ سب نو شفا عطا فرما اللہ جتنے مسلمان بہن بھائی بیمار نے اللہ شفا عطا فرما اللہ دنیا دے اندر دوا خانے بڑے نے پر مولا شفا خانے تیرے کھولے اللہ ساڈے سب دے بیماراں نو شفا عطا فرما اللہ دوائیاں دیاں پڑیاں اندر بھی تو شفا پان والا ہے مولا ساڈے بیماراں نو شفا عطا فرما یا اللہ کسے دے والدین بیمار نے تے شفا عطا فرما اللہ کسے دے بہن بھائی بیمار نے تے شفا عطا فرما اللہ کسے دے بیوی بچے بیمار نے تے شفا عطا فرما اللہ بیماراں دیاں راتاں بڑیاں لمبیاں ہو جاندیاں نے مولا بیماراں نو شفا عطا فرما یا اللہ عید دے دیہاڑے آ رہے نے اللہ جڑے تیری مریض جنہاں دے بچے انہاں نوں لے کے ہسپتال اندر پھردے نے مولا انہاں عید دیاں خوشیاں اندر انہاں دے بیماراں نو شفا عطا فرما تاکہ وہ بھی عید دیاں خوشیاں اندر شامل ہو سکن یا اللہ ساڈے سب دے بیماراں نو شفا عطا فرما یا اللہ بیماراں نو شفا عطا فرما اللہ جنہاں ساتھیاں جنہاں بہناں بیٹیاں نے بیماراں واسطے دعا دا کیا مولا سب سے بیماراں نو شفا عطا فرما اللہ
تینوں پتا ہے بچہ بیمار ہو جائے ماپیاں دیاں راتاں نہیں گزردیاں اللہ جنہاں دیاں اولاداں بیمار نے شفا عطا فرما یا اللہ شفا کاملہ عطا فرما یا اللہ نے میرے بہن بھائی بے اولاد نے نیک نورینہ صالح اولاد عطا فرما اللہ اولاداں دے ٹیپو تیرے کول نے مولا بے اولاداں اولاد نصیب فرما یا اللہ جے تو ذکریہ نو بے موسمی اولاد دے سکتا ہے اللہ جے ابراہیم نو اولاد دے سکتا ہے اللہ جے عیسیٰ نو بن باپ تو پیدا کر سکتا ہے اللہ ساڈے پیرا جڑیاں اولاد تو ترسیاں نے اللہ اولاد نصیب فرما اللہ اولاد نصیب فرما اللہ نیک نورینہ صالح اولاد نصیب فرما اللہ جنہ بھائیوں کو اولاد نہیں اولاد نصیب فرما یا اللہ ساڈا کیتائی ساڈا ایمانی یا قبولی میں یشاء ناسم و یا قبولی میں یشاء ظہور اللہ سیدھے اپنے کیتے دے پکے آنکھے اولادا دے ڈیبو تیرے کول دے اللہ تو چاہے تے بیٹے بیٹے عطا کر چھڑے مولا تو چاہے تے بیٹیاں بیٹیاں دے چھڑے اللہ تو چاہے تے کچھ بھی نہ دے میں تو پوچھڑ والا کوئی نہیں پر مولا ساڈا معاشرہ صحیح جنہ بہنا کول اولادا نہیں ہوندیاں بڑے دکھ نے اللہ بڑیاں تکلیفاں ہوندیاں نے اللہ بڑے تانے تے میرے سہنے پہ تے مولا بے اولاد بہنا اولاد نصیب فرما اللہ جنہ بہنا کول اولاد نہیں نیک نورینہ اولاد نصیب فرما اللہ جنہ کول اولاد نہیں جوڑیاں مر دے یا اللہ جنہ کو بیٹی بیٹیاں دیتیاں نے بیٹیاں دا منہ ویکھنا بھی نصیب فرما اللہ بیٹیاں دا منہ ویکھنا بھی نصیب فرما اللہ اولاد تے ایسا میٹھا میوائی جیدی خاطر قیامی دعا کر دے گئے اللہ اولادہ نصیب فرما اللہ جنہاں اولادہ دنیا میرے سمیت سارے انہیں اولادہ نیک بنا اللہ سارے انہیں اولادہ نیک بنا اللہ والدین دے کہنے کار دے تابدار بنا یا اللہ سڑیاں اولادہ نیک بنا یا اللہ سڑیاں اولادہ نمازی بنا اللہ سڑیاں اولادہ دین دے خادم بنا اللہ بڑے سارے باپے اولاد کو دکھی دے مولا سارے اولادہ تابعدار بنا اللہ سارے اولادہ کہنے کار بنا اللہ سارے اولادہ کو والدین دے فرما بردار بنا یا اللہ ساڑے سب دے صغیرہ کبیرہ گناہ ساڑے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سی بڑے گناہگار بڑے سکار بڑے سیاکارا مولا تیری رحمت امیدوارا اللہ ساڑے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ ساڑے گناہ بندیاں بڑا بہت بھاری نے مولا پر تیری رحمت بڑی وسیع ہے اللہ گناہ معاف فرما اللہ گناہ معاف فرما اے باتیں پردہ پان والے شاہ ساڑے اے باتیں پردہ پوشیاں فرما اللہ دنیا کے لوگ کے سلیم کر دینے اللہ دنیا کے لوگ عیب تلاش کر کے سلیم کرنے کی کوشش کر دینے مولا ساڑے باتیں پردے پاک اللہ باتیں پردے پاک کے گناہ معاف فرما اللہ سی تیرے مجرمہ اللہ تیرا ترلے پان آئے بیٹھے اللہ تیرے سامنے ترلے کرنا ہے بیٹھے اللہ اپنے جرم دا اقرار کری بیٹھے مولا
مولا تیری عدالت اندر آئے معافیاں دے دے اللہ معاف کر دے اللہ معاف فرما دے اللہ جی معاف کر دے ہو اللہ جی بڑے گناہ نے معاف کر دے ہو اللہ سے گناہ سی شرمندہ ہوا بڑے گناہ میں گناہ معاف اللہ جی معاف فرما دے اللہ راضی ہو یا اللہ ساڈے تے راضی ہو اللہ ساڈے تے راضی ہو اللہ یا اللہ جے تو اپنے در تو خالی چھوڑ دیتا مولا ساڈے کول اور کوئی در نہیں مولا مولا ساڈے کول اور کوئی گھر نہیں مولا اللہ تیرا در چھڑ کے جائیے تے جائیے کیڑے پاسے اللہ ساڈے تے راضی ہو اللہ اللہ جی ساڈے تے راضی ہو اللہ ساڈے تے راضی ہو یا اللہ ساڈے تے راضی ہو اللہ جے تو ساڈے تے راضی ہو گیا ساری دنیا بھی سنور جائے گی اللہ ساری آخرت بھی سنور جائے گی اگر اللہ تو ناراض ہو گیا ساڈا کھ نہیں رہنا مولا ساڈا کھ نہیں رہنا اللہ یا اللہ ساڈے تے راضی ہو اللہ سانو پتہ ہے ساڈے جرم بہت زیادہ نے اللہ سانو پتہ ہی ساڈے گناہ بہت زیادہ نے مولا اپنی رحمت نال معافیاں دے کرم پھیر اللہ اپنی رحمت نال معافیاں دے کرم پھیر اللہ تیرا قرآن اندر وعدہ الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات اللہ تیرا وعدہ ہی تیرا بندہ سچے دل نال میرے کولوں توبہ کرنے لئی اللہ تو آکھیا میں اودے گناہ بھی نیکیاں بنا دیتا ہی مولا اج ادھی رات دا ویلا ہی رمضان دیا برکت کڑیاں نے اللہ ساڈے گناہاں نوں نیکیاں بنا دے اللہ ساڈے گناہاں نوں نیکیاں بنا دے مولا تیرے خزانے دی کمی کوئی نہیں ساڈے گناہاں نوں نیکیاں بنا دے اللہ ساڈے گناہاں نوں نیکیاں اندر تبدیل فرما یا اللہ رمضان تیرا مہمان مہینہ ساڈے کول آیا اللہ کسی ایتیاں بیس توانیاں دا حق ادا نہیں کر سکے مولا اس وانیاں دا حق ادا نہیں کر سکے اللہ سی مانتے ہیں سی مجرم تیرے مولا ساڈیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں قبول فرما اللہ تیرے مہمان مہینے نوں اسی غفلت نال گزار دتا ہی مولا ٹوٹیاں پھٹیاں عبادتاں قبول فرما اللہ ساڈیاں ٹوٹیاں پھٹیاں نمازاں قبول فرما یا اللہ ساڈیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں قبول فرما اللہ ٹوٹے پھٹے صدقے قبول فرما اللہ ٹوٹے پھٹے تلاوت قبول فرما یا اللہ ساڈیاں غفلتاں نوں نہ ویکھی مولا اپنی رحمتاں نوں ویکھ کے سانوں معاف فرما یا اللہ رمضان دے آخر دے اتے تو جنہاں لوگاں نوں جہنم تو آزاد کرنا ہی مولا سانوں بھی انہاں اندر شامل فرما دے اللہ سانوں بھی انہاں اندر شامل فرما دے یا اللہ لوگاں دے اور بڑے در نے اللہ لوگاں دے اور بڑے علاج نے مولا ساڈا تے تو کلا ہی اللہ ہے
एड़ा दर छड़ के जाइए ते जाइए केड़े पासे अल्लाह अपनी रहमत नाल साडियां जोड़ियां भर दे अल्लाह अपनी रहमत नाल साडियां जोड़ियां भर दे या अल्लाह परेशान और बदे दियां परेशानियां दूर फरमा अल्लाह दुखियां दे दुख दूर फरमा अल्लाह तेनू पता ही दुखियां दियां रातां बड़ियां लंबियां हो जांदियां नहीं मौला दुखियां दे दुख दूर फरमा अल्लाह कई बहना दुखी ने अल्लाह धियां दुखी हो ते मापे भी दुखी हो जाते हैं अल्लाह धियां दुखी हो ते मापियां दियां नींदां उड़ जांदियां ने अल्लाह सारे अपनी बहना बेटियां दे नसीबे अच्छे बना या अल्लाह सारे अपनी बहना बेटियां दे नसीबे अच्छे बना अल्लाह मेरियां सारियां मावां भैणां घरां दे अंदर खुशियां नसीब फरमा अल्लाह घर दियां खुशियां नसीब फरमा अल्लाह औलादां दियां खुशियां नसीब फरमा अल्लाह सानू औलादां दे दुख ना दिखाई मौला औलादां दे दुख ना दिखाई अल्लाह सीएसएस मैच ते पूरे नहीं कर सकते मौला साडे कोलों औलादां दे दुख नहीं देखे जाते मौला साडियां औलादां नूं सुख नसीब फरमा अल्लाह साडियां औलादां नूं सुख नसीब फरमा अल्लाह बेटियां दुखी ने सुख नसीब फरमा अल्लाह भैणां दुखी ने सुख नसीब फरमा या अल्लाह या रहमान अल्लाह या रहीम अल्लाह या करीम अल्लाह अल्लाह मेरा ऐ मेरियां मावां भैणां अल्लाह मेरे बच्चे बुजुर्ग जवान अल्लाह अखां चों सुबह बहा के अल्लाह अखां चों सुबह बहा के तेरे अगे इल्तिजाम कर रहे मौला सारे साथियां ने तवल्ला वाले हजार पूरी फरमा या अल्लाह जितनी मेरियां मावां भैणां अल्लाह मेरा रमजान मेहमान तेरा महीना आया अल्लाह सुबह सैरियां भी बना दिया रहियां अल्लाह तारियां भी बना दिया रहियां फिर अल्लाह तेरे इस बरकत अंदर आके तेरा कुरान भी सुनदियां रहियां अल्लाह तेरे रस्ते अंदर खर्च भी करदियां रहियां अल्लाह मैं जानदा वां मैं गवाही दिंदा वां अल्लाह सब नालों ज्यादा मर्दां नालों ज्यादा अल्लाह मेरियां मावां भैणां इबादत अंदर मशगूल रहियां अल्लाह तेरे रस्ते अंदर खर्च करदियां रहियां अल्लाह जी मेरी किसे भैन नूं खाली ना मोड़ी अल्लाह मेरी किसे मां नूं खाली ना मोड़ी अल्लाह मेरी किसे बेटी नूं खाली ना मोड़ी अल्लाह जितने आए बैठे ने अल्लाह हजारां दा मजमा सुबह आ रहा है मौला सानू खाली ना मोड़ी अगर तेरे बंदे यूं ही लौट जाए बता ये तेरा दर किस लिए है ये घर किस लिए है अल्लाह अगर तेरे दीवाने यूं ही लौट जाए बता तेरा दर किस लिए है ये घर किस लिए है अल्लाह ये दर किस लिए है ये घर किस लिए है अल्लाह सानू यकीन है तू खाली नहीं मोड़दा अल्लाह तेरा वादा ही जेड़े मेरे अगे हाथ टुट जान खाली नहीं मोड़दा अल्लाह तेरा वादा ही नबी पाक ने फरमाया ही अल्लाह तेरी मैनू सफेद दाढ़ियां वालियां नूं मोड़दे शर्म आउंदी है ऐ शर्म वाले रब्बा शर्म वाले रब्बा अवे ना बुढ़े सफेद दाढ़ियां वाले अल्लाह छोटे छोटे बच्चे अल्लाह मेरिया मावा भैणां तेरे अगे हाथ फैला के बैठियां नी अल्लाह सब दियां जोड़ियां बड़ी रहमत नाल भर दे अल्लाह सब दियां जोड़ियां बड़ी रहमत नाल भर दे या अल्लाह जिन्हां मेरे नौजवान साथियां ने अल्लाह सहरियां उठालियां दा
تمام فرمائی اللہ سہریاں بھی کرائیاں افطاریاں بھی کرائیاں اللہ میں ایک دا نام لواں تے لمبی لسٹ ہے میرے سامنے مولا جنہاں میرے ساتھیاں نے انہاں افطاریاں تعاون فرمایا اللہ دسترخوان سجائے یا اللہ سب دے مال اولاد رزق اندر برکتاں نصیب فرما اللہ سب دے مال اولاد رزق اندر برکتاں نصیب فرما اللہ سب دے رزق اندر برکتاں نصیب فرما اللہ میرے سارے بھائیاں دیا نیک تمناواں نیک حاجات پوری فرما دے اللہ ساڈیاں نیک تمناواں نیک حاجات پوری فرما دے اللہ میرے تیرے بندے تیرے در تے آئے بیٹھے نے مولا اج کاروبار تے بڑے مسائل نے اللہ جتنے ساتھی کاروباری اٹھی بیٹھے نے مولا سب دے کاروبار اندر برکتاں نصیب فرما اللہ سب دے کاروبار اندر برکتاں نصیب فرما اللہ سب دے رزق اندر فراوانی نصیب فرما اللہ تو تھوڑا دے میں تاج بھی تیرے رستے اندر خرچ کر دے نے اللہ موقع دے میں تیرے تاج بھی تیرے رستے اندر خرچ کر دے نے اللہ میرے بیرا دا خرچ کرنا قبول فرما اللہ تیرا وعدہ ہی جڑا میرے رستے اندر 1 روپیہ خرچ کر دئی میں 700 گنا بڑھا کے دئی اللہ بے نصیری تیرے کہن دے اللہ تیرے رستے اندر خرچ کر دے مولا وعدہ پورا فرما دے اللہ 700 گنا تو بھی زیادہ تو دیر تے قادر ہے مولا سب جوڑیاں بھر بھر کے رزق عطا فرما اللہ تو دیتا جائے اسی تیرے رستے اندر خرچ کرتے جائیے اللہ تو دیتا جائے اسی غریباں تے خرچ کرتے جائیے اللہ تو دیتا جائے اسی مسکیناں تے خرچ کرتے جائیے اللہ تو دیتا جائے اسی مساجد مدارس تے خرچ کرتے جائیے اللہ تو دیتا جائے اسی دین دے خاتمہ تے خرچ کرتے جائیے اللہ اپنی جناب جو عطا فرما دے اللہ کسے دا محتاج نہ بنائی اللہ کسے دا محتاج نہ بنائی اللہ لوگ چڑکا مار دے نے مولا کسے دا محتاج نہ بنائی اللہ لوگ گلاں سنا دے نے کسے دا محتاج نہ بنائی اللہ اپنے در جو عطا کر دے اللہ اپنی جناب جو عطا کر دے اللہ لوگ اگیا چڑکا دے لینے نہیں سنے جاندے مولا اللہ لوگ دکار دے نے اللہ تو دے نہیں چڑک دا اللہ تو نہ چڑک دئی اللہ تو نہ دکار دئی اللہ بڑی رحمت نال عطا فرما اللہ بڑی رحمت نال اپنی جناب جو عطا فرما اللہ کو دے کے ہاتھ نہ پھلا دئی مولا تیرے کے ہاتھ پھلا دے رہی ہے مولا اپنی جناب جو عطا فرما اللہ اپنے خزانے جو عطا فرما اللہ اپنے خزانے جو عطا فرما یا اللہ جتنے ساڈے بہن بھائی والدین اساتذہ دوست احباب رشتہ دار اللہ اس مسجد نمازی اس مسجد معاونین اس دنیا تو چلے گئے اللہ سب دیا قبراں کروڑا رحمت نازل فرما اللہ کئیاں دے ماپے ٹر گئے نہیں اللہ یتیمی دی زندگی گزار دے اللہ یتیماں دا جینا مشکل ہے اس دنیا تے اللہ یتیماں دی داد نصیب فرما اللہ ماپے ٹر گئے نے اپنی ابو کہن واسطے قبرستان جانا پیندا ہی اللہ ماپے دیا قبراں تے کروڑا رحمت نازل فرما اللہ جنہاں دے والدین ٹر گئے کروڑا رحمت نازل فرما اللہ جنہاں دے بھائی ٹر گئے کروڑا رحمت نازل فرما یا اللہ کروڑا رحمت نازل فرما اللہ تیرے ماں باپ کی قبراں تے کروڑا رحمت نازل فرما یا اللہ جتنے ساتھی اس دنیا تو چلے گئے اللہ
अल्लाह किसी का मीर टुर गया ही, किसी का बाप टुर गया ही। अल्लाह पिछले रमजान अंदर साडे नाल कितने साथी मौजूद सी, अज सानू नजर नहीं आते पए। मौला उन्हां दी कब्रां ते करोड़ां रहमतां नाज़िल फरमा। अल्लाह कब्रां नूं रोज़न में रियाज़ जन्नत बना। अल्लाह जन्नत दे बागां चों बाग बना। अल्लाह जन्नत दे बगीचे चों बगीचे बना। अल्लाह सानू इजली औलाद दे दे कि कल नूं असीं कब्रां चोईए ते हाथ चुक के आखन रब्बि रहमुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाह इतनी चुकी साडी औलाद कर दे कि असीं कब्रां चोईए ते आखे रब्बि गफिरली वाली वालिदैया, रब्बि गफिरली वाली वालिदैया, रब्बि रहमुमा कमा रब्बयानी सगीरा, रब्बि रहमुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाह मेरे मसलक दे जिन्ने उलमा वफात पा गए सब दी कब्रां ते करोड़ां रहमतां नाज़िल फरमा। दूसरा फजल पर जवेद रहमतुल्लाह अलैह, अल्लाह उन्हां दे मुआमिनीन अल्लाह इस दुनिया को चले गए। अल्लाह इस मरकज दी बुनियादां रखण वाले, इस मरकज को कामयाब करन वाले बड़े सारे टुर गए नी। अल्लाह सब दी कब्रां ते करोड़ां रहमतां नाज़िल फरमा। अल्लाह किस दा नाम लवां, अल्लाह सारे ते मगफरत दे, अल्लाह सारे दी कब्रां नूं मुनव्वर फरमा। अल्लाह सारे दी कब्रां नूं मुनव्वर फरमा। अल्लाह जितने भी इस मस्जिद मदरसे दे मुआमिनीन मुंतज़िमीन इमाम खतीब मेरे समेत अल्लाह सब दे घर बार औलाद रिज़्क़ माल अंदर बरकत नसीब फरमा। अल्लाह कोई थोड़ा खर्च करदा ही, कोई ज्यादा खर्च करदा ही, सब नालों ज्यादा मेरियां मावां भैणां खर्च करन वालियां। अल्लाह सब दे रिज़्क़ अंदर बरकत नसीब फरमा। सब दियां नेक तमन्नावां नेक हजात पूरी फरमा। या अल्लाह किस बात का तेरे अगे सवाल करिए। अल्लाह तू ते दिलां दे भेद तक जानने वाला अलीम बिज़ात सुदूर है। मौला साडे सब दियां नेक तमन्नावां नेक हजात पूरी फरमा। या अल्लाह फलस्तीन दे मज़लूम मुसलमानां दी मदद फरमा। अल्लाह फलस्तीन दे मज़लूम मुसलमानां दी मदद फरमा। अल्लाह छोटे छोटे जिन्ने बच्चे अल्लाह मेरियां मावां भैणां तेरे रस्ते अंदर जाके शहादत नोश कर रही ने, अल्लाह फलस्तीनियां दी मदद फरमा। अल्लाह तेरे घर बैतुल मुक़द्दस दी हिफाजत अंदर अल्लाह जाना निछावर कर रहे, अल्लाह उन्हां दी मदद फरमा। अल्लाह से कादियां ईदा मनाइए, साडे मज़लूम मुसलमान यहूद और नसारा दे तो सिवा हो रहे। मौला फलस्तीनियां दी मदद फरमा। अल्लाह फलस्तीन दे मज़लूम मुसलमानां दी मदद फरमा। अल्लाह ईद दी खुशियां मनाइए ते वो छोटे छोटे बच्चों के जनाजे उठान। मौला ये साडे कोलों बर्दाश्त नहीं होता, मौला तू किवें बर्दाश्त कर सकदे। अल्लाह मज़लूम फलस्तीनियां दी मदद फरमा। अल्लाह जे तू बदर दे अंदर फरिश्ते उतार सकदा ही, अल्लाह अज भी तू फरिश्ते नाज़िल करन तेरे कादर है। अल्लाह साडे मुस्लिम हुक्मरान इन्ने जोगे नहीं आन। अल्लाह अपनी रहमत नाल उन्हां दी मदद फरमा। अल्लाह अपनी रहमत नाल उन्हां दी मदद फरमा। अल्लाह उन्हां नूं आज़ादी नसीब फरमा। अल्लाह साडे मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा। अल्लाह साडे मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा। अंदरूनी बिरूनी साजिशां तो महफूज फरमा। या अल्लाह साडे इदारियां दा तहफ़्फ़ुज़ फरमा। दिन रात मेहनत मुशक्कत करन वाले साथियां दी मदद फरमा। अल्लाह मुल्क पाकिस्तान की हिफाजत फरमा। अल्लाह जिंदगी इस्लाम वाली मौत ईमान वाली नसीब फरमा। अल्लाह जिंदगी इस्लाम वाली मौत ईमान वाली नसीब फरमा। या अल्लाह मरन लगे जुबान पे जुमले ला इलाहा इल्लल्लाह
اخلاق نصیب فرما اللہ مرن لگیا زبان تے کلمہ نصیب فرما اللہ مرن لگیا زبان تے کلمہ نصیب فرما اللہم ارزقنی شہادت فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ موت آئے تے زبان تے تیرا قرآن جاری ہوئے اللہ موت آئے تے تیرے قرآن کی تلاوت کرتے ہوئے آئے اللہ موت آئے تے زبان تے کلمہ نصیب فرما اللہ سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ قبر دیا سختیاں تو محفوظ فرما اللہ بڑے زہریلے سپ ہوئے نے مولا قبر دیا منافعات تو محفوظ فرما اللہ قبر دیا منزلہ آسان فرمائی مولا مرن لگیا جیڑیاں سختیاں نے انہاں تو محفوظ فرمائی موت دیا بے ہوشیاں تو محفوظ فرمائی اللہ تیرے نبی نے ایک صحابی نے مرن لگیا کہ اسی ایک لگ دئی نیویں ستاں زمیناں تے ستاں آسماناں دا بھار میرے تے آ گئی اللہ جتنے تیرے نبی نے صحابی دی یہ حالت ساڈی کی بنے گی اللہ موت دیا بے ہوشیاں تو محفوظ فرمائی موت دیا سختیاں تو محفوظ فرمائی اللہ قبر دے عذاب تو محفوظ فرمائی اللہ معاشر دیا سختیاں تو محفوظ فرمائی اللہ جس دن سورج سوانے دے ہو رہی مولا تن تے کپڑے ہونے نہیں زمین تابے دی بن جائے گی اللہ اس ویلے اپنے عرش دا سایہ نصیب فرما دے اللہ اس ویلے اپنے عرش دا سایہ نصیب فرما دے اللہ اس ویلے اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمانا اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمانا اللہ صلی نبی پاک دا ساتھ نصیب فرمانا اللہ صلی نبی پاک دے تو جامع کوثر پینا نصیب فرمانا اللہ صلی نبی پاک دے تو جامع کوثر پینا نصیب فرمانا یا اللہ دنیا دے لیے دل نبی پاک کی سچی محبت نصیب فرما اللہ توحید نصیب فرما اللہ کفر و شرک کو سانو بچا کر کے رکھنا یا اللہ جو منگے آئی اوہی عطا کر دے مولا تو نہیں منگ سکے پھر منگیا عطا کری اللہ تو علیم بذات الصدور اللہ تو دلوں دے بے تک جاننے والا ہی اللہ سارے سب دیاں جے تمنا نیک ہزار پوری فرما اللہ بڑیاں ساریاں سوا لے کے آئے بیٹھے ہیں اللہ بڑیاں ساریاں تمناواں لے کے آئے بیٹھے ہیں اللہ سارے سب دیاں نیک تمناواں نیک ہزار پوری فرما اللہ سارے سب دیاں نیک تمناواں نیک ہزار پوری فرما اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنة المسیح الدجال یا اللہ تو ماما نالوں زیادہ پیار کرن والی اللہ نڑینے ماما نالوں زیادہ محبت کرن والی اللہ سے بچے نو ٹھنڈا لگے ماں کو برداشت نہیں ہوتا اللہ بچے نو تکلیف آئے تے باپ کو برداشت نہیں ہوتا اللہ تو ہی ساڈے تے اپنی رحمتاں دا نزول فرما اللہ بار رمضان دیا سال نصیب فرما اللہ اگلے رمضان تک اگر موت آ گئی تے جنت اندر داخلہ نصیب فرمائی اللہ اگلے رمضان تک اگر موت آ گئی تے جنت داخلہ نصیب فرما دے اگر جے اللہ زندے رہیے تے سیدنا رمضان نصیب فرمانا اللہ تندرستیاں دا رمضان نصیب فرمانا اللہم تقبل منا صیامنا اللہم تقبل منا قیامنا اللہم تقبل منا رکوعنا وسجودنا